انجم سرویا۔ ساڈے کول اج حاصل پور توں جانی پہچانی شخصیت جی جاوید اقبال چٹھہ صاحب، ساڈے استاد، ساڈے بزرگ، ایہناں کر کے سانوں تحفہ دین آئے اپنے دی لکھی ہوئی کتاب آ سوچاں کھیڈ پٹولے۔ وی ماں بولی دے اتے لکھی ہوئی کتاب آ۔ بڑے استاد لوک آ، میں کہندا میرے کول الفاظ نہیں، میں کیویں ایہناں دا شکریہ ادا۔ سانوں ایہناں نے عزت بخشی۔ چٹھہ صاحب، بہت مہربانی۔ کوئی گل نہیں سرویا صاحب، اسیں وی، سانوں بڑی چاہ سی کہ مل کے سرویا صاحب نوں، کیونکہ میں وی تسیں اک اس علاقے دے وچوں ایڈی اچھی خوبی تسیں کتھوں کڈھی؟ اللہ تعالیٰ تہانوں قدرت تہاڈے تے کوئی نوازیا تہانوں کسے گل توں۔ تہاڈیاں دعاواں دا۔ تے خاص کرم۔ تے سائیڈ توں جیہڑے علاقے چوں آئے آں، ایہہ بہاول پور، بہاول نگر دا علاقہ، اوتھوں پیار وی سانوں بہت ملیا۔ اس پاسے بڑا پیار ملیا سانوں۔ اللہ اس علاقے نوں آباد رکھے، دن دگنی رات دگنی ترقی دے۔ ہاں جی۔ تے ایہہ تے اوہ ریاست آ، کہندے پاکستان بنن توں پہلاں ایہناں نے کسے دی غلامی نہیں کیتی، اودوں وی آزاد ریاست۔ تے اوتھوں دے لوک زندہ۔ سیلاب آیا جی، اوتھے دیکھیا لوکاں نے، بندیاں دی ہر شے رڑھی پئی آ، لیکن چہریاں توں مسکراندے رہے۔ حوصلے والے بندے، جگرے والے بندے اس علاقے۔ بہت نقصان ہویا جی۔ بہت نقصان۔ ساڈی پٹی تے بہت نقصان ہویا، حاصل پور سائیڈ تے، چشتیاں سائیڈ تے، تے سائیڈ تے توڑ اگے تک نا ساڈا احمد پور شرقیہ، بہاولپور تک بہت لاس ہویا۔ میں جی اوتھے گیا، ڈیوٹی کر کے آیا۔ تسیں، میں کشتی کشتی ویکھی تہاڈے زیادہ تے تسیں بہت نقصان ہے۔ بہت۔ تسیں اودھر گئے سی تقسیم کرن لئی؟ ہاں جی۔ واہ جی سرویا صاحب، واہ جی سرویا صاحب۔